السلام علیکم۔ سیانے کہندے آ وی کسے پنڈ چ کوئی بندہ مر گیا تے اوہ فیر جنازہ پڑھان لگے نا، جس ٹائم دیکھیا مولوی صاحب کتے پروہن چاری گئے سی۔ تے ہن اوہ اک دوئے نوں کہی جان وی توں پڑھا، توں پڑھا، تے گانہہ کوئی نہ جاوے۔ اک بندے نے ہمت کیتی، گانہہ صف چ آیا، آ کے اوہنے اللہ اکبر کہیا، نال ہی اوہنے سلام پھیرتا۔ تے اوہ بندے پچھوں ٹپ پئے کہ یار، ایہدا نہیں، چار تکبیراں سی، ایداں پڑھنا سی، ایداں پڑھنا۔ اوہ کہندا، یار، جے تہانوں پتہ تے فیر اگے کیوں نہیں آندے سی؟ ساڈے نا ایتھے بندے صرف پچھے بہہ کے گلاں کر سکدے آ، گانہہ جیہڑا سامنے آنا بڑا اوکھا۔ دبئی چ آیا، ایتھے آ کے دیکھیا پردیس پردیس کرنا بڑا سوکھا۔ ایتھے پردیسیاں دا حساب دیکھیا کہ اینی سخت محنت، اللہ ایہناں نوں، میں کہندا، ہمت دیوے۔ میرا تاں دو ہتھاں نال سلام اے ایہناں پردیسیاں نوں وی دبئی چ آ کے جداں ایہہ محنت کردے آ، کتے کوئی ایسا حساب ہوندا وی اسی ایہہ محنت اوتھے ہی کر لیندے، پر اوتھے محنت دا صلہ نہیں لبھدا، اوتھے ہے ہی کجھ نہیں۔ ہن تاں ہی ایتھے آندے، شوق نال کون آندا، مجبوری نال آندا۔ ایہہ تاں ہجے دبئی ویکھیا، باقی دنیا چ کی حساب آ، اوہ تاں اسی ویکھیا ہی نہیں۔ کئی ایتھے سوکھے آ، کئی سیٹ آ، پر کئی جیہڑے آ، اوہ بڑی سخت محنت کردے آ، دن رات اک کیتا، 7-7 سال، 10-10 سال، 15-15 سال ہو گئے آیاں نوں۔ تے پچھے صلہ کی آ؟ نہ ملک جی فیر اوہ قدر دیندا، نہ پچھے گھر دے دیندے۔ ایہہ گل ہے، حقیقت آ، کرنی پیندی اے۔ تے جے پردیسیاں دے گھر دے آ کے ایتھے دیکھن نا، میں کہندا غش پے کے ڈگ جان وی ایتھے ہو کی رہیا۔ اللہ تعالیٰ ایہناں نوں صحت تندرستی دیوے، پر ایہہ دن سانوں دیکھنے پئے آ وی ساڈے جیہڑے 76 سال توں جیہڑے ساڈے ہے نا چودھری آ، حکمران جیہڑے وی کر رہے آ، اوہ سٹیج تے آ کے اوہناں دا چہرہ ہور ہوندا، پچھے پردے پچھے اوہ سب اک گل اک ہی آ۔ سانوں نا بیوقوف بنایا ہے، ہور کجھ وی نہیں۔ اوہ جداں کوئی بندے نا دو لاری چ بیٹھے جان تے اوہ گلاں کرن لگ پئے کہ جی بھائی توں کتھوں دا؟ اوہ کہندا میں لائلپور دا۔ کہندا اچھا، میں وی لائلپور دا۔ اگے کتھے دا؟ کہندا میں سمندری دا۔ اوہ کہندا میں وی سمندری دا۔ کہندا اچھا، کتھوں؟ اوہ کہندا میں فلانا گھر آ میرا، اوتھے نمب لگی بوہے اگے۔ کہندا یار، اوہ ساڈے بوہے اگے وی نمب، اوہ تاں گھر میرا۔ پچھے سواری بولی، کہندا یار، جے تسی اکو گھر چ رہندے آ تے تسی اک دوئے نوں پچھاندے نہیں؟ اوہ کہندا نہیں نہیں، اونج تاں اسی پیو پت آں، اسی تاں ٹائم ٹپا رہے سی۔